اللہ فرماندا ہے کل قیامت والے دن اپنی عدالت دے اندر ان السما کناں دی سماعت دے بارے سوال کراں گا کی سندا رہیا انہاں کناں دے نال کناں دی سماعت دے بارے سوال کراں گا میں جو تینوں سنن دی طاقت دتی سی تے کنج نہ اس سماعت نو کس طرح استعمال کردا رہے ہیں والبصر اور اکھاں دے والفؤاد والبصر اور اکھاں دے بارے بھی سوال کراں گا دل دے بارے بھی سوال کراں گا کل اولئک کان عنہ مسئولا میں تینوں جڑیاں اپنی نعمتاں عطا کیتیاں نے ہر اس نعمت دے بارے سوال کراں گا نوجوانوں تے بزرگوں سارا دن اسی سننے ہاں مینوں سوچنا ہے چاہیے میں اللہ دا قرآن کتنا سننا وا میں نبی پاک دا فرمان کتنا سننا وا اور سن کے اے تو میں عبرت نصیحت کتنی کو حاصل کرنا وا کیونکہ انہاں چیزاں دا سوال ہونا ہے بلکہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم انتہائی قابل احترام معزز سامعین کرام دوستو بزرگوں اور بھائیوں اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں میں تساں احباب دے سامنے سورۃ التکاثر تلاوت کرن دی سعادت حاصل کی تھی سورۃ التکاثر مکہ پاک دے اندر نازل ہوئی ہے اور اس دیاں کل آیات 8 نے اور تقریباً بسم اللہ الرحمن الرحیم شامل کر کے 1200 دے قریب یہ حروف نے 100 تو زیادہ یہ حروف نے یعنی 120 تک اور ایک بار تلاوت کرنے دے نال تقریباً 1200 نیکیاں بندے نو مل جاندیاں نے ایک باری یہ سورت تلاوت کرنے دے نال یہ حروف دسن دا مقصد یہ ہوتا ہے کیونکہ نبی علیہ السلام دی حدیث پاک ہے جڑا بندہ اللہ تعالیٰ دے قرآن وچوں ایک حرف تلاوت کرے نا اللہ پاک اس بندے نو 10 نیکیاں عطا فرما دیں دے اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لا اقولو میں اے نہیں آندہ کہ الف لام میم حرف کہ الف لام میم پورا حرف ہے نہیں بلکہ
الف حرف و لام حرف و میم حرف. الف علیحدہ حرف ہے اور لام علیحدہ حرف ہے اور میم علیحدہ حرف ہے. جڑا بندہ ایک واری الف لام میم پڑھے گا اس بندے نو اللہ 3 نیکیاں عطا فرما دے گا. تو اس حدیث دی روشنی دے اندر میں بات کر سکتا کہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی اس حدیث دی روشنی اندر اگر کوئی بندہ ایک مرتبہ سورہ التکاثر دی تلاوت کردا ہے اللہ رب العالمین اس بندے نو ایک واری یہ سورت پڑھن نال 1200 دے قریب نیکیاں عطا فرما دے. اس سورت دے اندر سب تو پہلے جو لوگ غفلت دی زندگی گزار رہے نے دنیا دی حرص اور حوث دی خاطر اللہ رب العالمین نے انہوں نے تنبیہ کی دیئے. پھر اللہ رب العالمین نے انہوں نے سزا دے بارے بیان کیتا ہے کہ سزا ملنی ہے. پھر اللہ تعالیٰ نے جہنم دا تذکرہ کیتا ہے اور اس تو بعد آخر تے اللہ رب العالمین نے معاشر دے میدان دے اندر اپنی نعمتاں دے سوال و جواب دا تذکرہ کیتا ہے. اللہ تعالیٰ نے اس صورت دے اندر انسان دی زندگی واسطے اگر وہ سمجھنا چاہے بہت کچھ بیان کر دیتا ہے. میں تساں احباب دے سامنے ایک آیت دا ترجمہ بھی اور اس دی تشریح بھی پیش کرنا. تسی انشاءاللہ توجہ رکھنی ہے. اللہ کو دعا ہے جو کچھ میں قرآن و سنت وچوں بیان کراں اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے. بسم اللہ الرحمن الرحیم. الہاکم التکاثر حتی زرتم المقابر. امام ابن کثیر رحمت اللہ علیہ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت ابن بریدہ رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال نقل فرمایا ہے کہ نبی پاک تھوڑی جی آواز کم کر یار کٹا یعنی سمجھ آ نہیں رہی ہے شور بہتا ہوتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام وچوں 2 قبیلے بنو حارثہ اور بنو حارث انصار دے قبیلے نے انہاں دی ایک دن آپس دے اندر گفتگو دے دوران بحث مباحثہ ہو پیا. ایک قبیلے والے کہن لگے کہ اسی سب تو زیادہ بہتر ہاں اسی سب تو زیادہ چنگے ہاں قوت طاقت دے حوالے نال اسی سب تو زیادہ ہاں مال دے حوالے نال اسی زیادہ ہاں افرادی قوت دے حوالے نال بھی اسی زیادہ وزنی اور بھارے ہاں ساڈی قوم تے ساڈا کنبہ تے ساڈا قبیلہ زیادہ ہے. دوسرے قبیلے والے کہن لگے نہیں تہاڈا قبیلہ زیادہ نہیں تعداد دے اندر قوت تے طاقت دے اندر ساڈا قبیلہ ساڈی قوم تے ساڈی برادری وزنی ہے. جڑا ساڈا قبیلہ ہے وہ قوت تے طاقت دے حوالے نال زیادہ ہے. حتیٰ کہ آپس دے اندر بحث مباحثہ کر دے ہویا کچھ نوجوان کہن لگے اچھا تسی کہیں دے ہو تسی زیادہ ہو ساڑھے فلانے جوان دا مقابلہ کر کے وکھاؤ ساڑھے فلانے بزرگ دا مقابلہ کر کے وکھاؤ ساڑھی برادری دے فلان بندے دا دولت اج مقابلہ کر کے وکھاؤ ساڑھی برادری دے فلان بندے دا حسن اج مقابلہ کر کے وکھاؤ فلانا پہلوان ساڑھی برادری دے اندر ہے قوت طاقت جو دا مقابلہ کر کے دکھاؤ. دوسرے قبیلے تے برادری والیاں دی واری آئی کہن لگے اچھا تسی گنوا رہے ہو تے تسی اپنے بزرگ تے گنیاں دے ہو ساڈے فلانے دولت مند نو تسی شاید نہیں جان دے او دے کول کنی بڑی دولت ہے او دے کول کتنے بڑے باغات نے تسی فلانے ساڈے پہلوان دے بارے سنیا ہویا نہیں اونے کتنے بندیاں تو جنگاں جیتیاں ہوئیاں نے تسی فلانے ساڈے بندے نو جان دے نہیں او دے حسن دے کتنے بڑے چرچے نے لہذا اسی زیادہ واں. جدوں زندیاں تو گل مک گئی حتیٰ کہ ایک قبراں تک پہنچ گئے مردیاں تک پہنچ گئے فلانی ساڑی برادری دا جڑا بابا ہوندا سی او دی اتنی عزت او دی اتنی شان سی اللہ پاک نے ادو آیت نازل فرمائی. اللہ فرماندا ہے الہاکم التکاثر حتی زرتم المقابر. غفلت کر دیتا ہے تانوں کثرت دی طلب نے غفلت دے اندر پا دیتا ہے تانوں زیادہ دی طلب نے غافل کر دیتا ہے تانوں بہتیاں چیزاں دی طلب نے تسی آخرت نو بھول گئے ہو تے اپنی جوانی
جوانی تے فخر کردے پھر گئے ہو تسی آخرت نو بھول گئے ہو تے اپنے نوجواناں تے فخر تے دولت تے قوم تے برادری تے کنبے تے قبیلے تے فخر کر رہے ہو ادو اللہ پاک نے آیت نازل فرمائی اور بعض مفسرین کہندے نے اے بھی بات ہو سکتی ہے لیکن اے جڑی اللہ پاک نے قرآن کریم دی آیت نازل فرمائی ہے اے ہر عام بندے واسطے ہے اے ہر انسان واسطے ہے جڑا بندہ کثرت دے لالچ دے اندر بہتے دے لالچ دے اندر ڈھیر تے زیادہ دے لالچ دے اندر اپنی آخرت نو بھول جائے اللہ پاک نے او دے بارے قرآن کریم نازل فرمایا ہے کثرت تے لوکی فخر کردے نے اور پرانے دور تو کردے آندے نے کوئی مال تے فخر کردہ ہے اللہ فرماندا ہے الہاکم التکاثر غافل کر دیا ہے تمہیں کثرت کی لالچ نے اللہ نے خاص نہیں کیتا کوئی مال دی کثرت دولت دی کثرت زمین جائیداد دی کثرت اقتدار دی کثرت یا عہدے دے لالچ نے یا حسن دے لالچ نے یا گھر دے لالچ نے یا اولاد دے لالچ نے اللہ نے کوئی چیز خاص نہیں کیتی الہاکم التکاثر غافل کر دیا ہے کسے نو دولت دے لالچ نے غافل کر دیتا ہے او دی آخرت تو اور اللہ رب العالمین تو دور کر دیتا ہے اور کسے نو مال دے لالچ نے اور کسے نو عہدیاں دے لالچ نے اور کسے نو اقتدار دے لالچ نے کسے نو چنگے گھر دے لالچ نے کسے نو عزت دے لالچ نے کسے نو قوت تے طاقت دے لالچ نے حرص و ہوس نے اللہ پاک دے کولوں دور کر دیتا ہے آخرت دے کولوں دور کر دیتا ہے بلکہ اللہ پاک نے اپنی پاک کتاب قرآن کریم دے اندر ایک مثال دے کے سمجھایا ہے دو بندے آپس دے اندر ایک دن سفر کر رہے ہیں سفر کردیاں ایک بندہ دوسرے بندے دے نال جو مکالمہ کر رہا سی جو آپس دے اندر گفتگو کر رہے سن اللہ پاک نے سورہ کہف دے اندر او گفتگو اللہ پاک نے اپنا قرآن کریم بنا کے نازل فرما دیتا ہے اللہ رب العالمین نے اعلان فرمایا سورہ کہف ہے اور ایدی آیت نمبر 32 ہے اللہ فرماندے نے وَضْرِبْ لَهُمْ مَثَلَ الرَّجُلَيْنِ اے میرے پیغمبر انہاں لوگاں نو دو بندیاں دی مثال سناؤ دو بندیاں دا واقعہ سناؤ دو بندیاں دا قصہ بیان کرو انہاں بندیاں نو دو بندیاں دی او جڑی گفتگو ہو رہی سی او انہاں تے بیان کرو کی انہاں دا قصہ سی کی گفتگو سی اللہ فرماندا ہے جعلنا لأحدہما جنتین انہاں دو بندیاں دے وچوں ایک بندے نو اساں دو باغ عطا کیتے دو سونے سونے باغ دیتے باغ کیڑی چیز دے سن اللہ فرماندا ہے من آنابن باغ کھجوراں دے نہیں سن بلکہ جڑے دو باغ اساں دتے نے انگوراں دے باغ سن یعنی مہنگے ترین باغ سن ایک بندے دو بھراواں دے وچوں ایک بھرا نو اساں باغ دے دتے تے دو باغ دے دتے باغ بھی انگوراں دے دتے اللہ فرماندا ہے وحففناہما بنخل اور او دے ارد گرد دیوار واسطے پہاڑ واسطے اساں کھجوراں دے درخت لگا دیتے اور لمبے لمبے کھجوراں دے درخت تاکہ او دے انگوراں دے باغ وچ کوئی داخل نہ ہو سکے تاکہ او دے باغ نو کوئی بندہ نقصان نہ دے سکے اساں فضل کیتا اس بندے دے اوتے ڈبل باغ بھی دیتا ہے انگوراں دے باغ دے کے او دی حفاظت واسطے ارد گرد کھجوراں دے درخت لگا دیتے دیوار تے آڑ بنا دیتی ہے اللہ فرماندا ہے وجعلنا بینہما زرعا اکثر اوقات تساں دیکھیا ہوئے گا جیڑی پہلی دے اندر باغ ہوئے اوتھے آبادی نہیں ہوندی اوتھے کھیتی باڑی نہیں ہوندی اوتھے زراعت نہیں ہوندی تے خاص کر جتھے انگوراں دا باغ ہوئے اوتھے زراعت نہیں ہوندی اللہ فرماندا ہے اساں اے بھی فضل فرما دیتا اس باغ دے اندر او دی کھیتی باڑی بھی ہون لگ پئی او دی زراعت نو بھی اساں نازل اونوں زراعت بھی دے دیتی اللہ فرماندا ہے کلتل جنتین آتت اکلہا ایسے خوبصورت باغ دیتے سن جڑے باغ انہوں پھل بھی دیندے سن تے اساں انہوں دے وچوں رزق روزی بھی عطا کیتی ہے اللہ فرماندا ہے وَلَمْ تَظْلِمْ مِنْهُ شَيْئًا کوئی کمی بھی نہیں کیتی نہ تھلو جڑی زراعت کیتی ہوئی سی انہیں او دے وچ بھی کوئی کمی نہیں اتوں جڑا باغاں دا پھل سی اللہ فرماندا ہے اے دے وچ بھی کوئی کمی نہیں سارا کچھ اساں اپنی رحمت دے نال دے کے وَفَجَّرْنَا خِلَالَهُمَا نَهْرًا اساں انہاں باغاں دے وچوں ایک نہر جاری کر دیتی جنوں کینال بھی واغ لو اللہ نے خوبصورت باغ دیتے انگوراں دے باغ دیتے ارد گرد حفاظت واسطے کھجوراں لا دیتیاں
تلے کھیتی باڑی تے زراعت بھی اللہ نے دے دیتی اور دوواں دے پھل وچ اللہ نے کمی بھی کوئی نہیں کیتی تے درمیان دے اندر اللہ پاک نے نہر بھی چلا دیتی ہے اللہ فرماندا ہے وَكَانَ لَهُ ثَمَرٌ فَقَالَ لِصَاحِبِهِ وَهُوَ يُحَاوِرُهُ أَنَا أَكْثَرُ مِنْكَ مَالًا وَأَعَزُّ نَفَرًا اپنے بھرا نو آکھن لگا ویکھ تیری تے حیثیت ہی کوئی نہیں تو تے کسے کھاتے دا بھی نہیں تیرے نالوں عزت وچ بھی میں زیادہ ہاں تے تیرے نالوں مال وچ بھی میں زیادہ ہاں ویکھ میرے باغ ویکھ میری مال تے دولت مینوں اللہ پاک میرے کول اتنا مال ہے کہ تیری تے حیثیت نہ تیرے کول کوئی باغ نہ تیرے کول کوئی مال تے ایسے وجہ تو نہ تیری عزت بھی میں تیرے تو ود کے ہاں تے مال وچ بھی میں تیرے تو ود کے ہاں اگوں کی آکھن لگا کہن لگا ودخل جنتہ وهو ظالم لنفسه اللہ فرماندا ہے جدوں اپنے باغ دے اندر داخل ہویا تے آکڑ کے داخل ہویا تکبر تے غرور نال داخل ہویا اپنے آپ نوں برباد کردے ہویا داخل ہویا تے کہن لگا قال ما اظن ان تبید هذه ابدا سوچ لے میری گل سن لے میرا اے نظریہ ہے اے جڑے اللہ نے مینوں دولت میرے کول موجود ہے اے دولت کدی بھی ختم نہیں ہون والی جیڑی عزت مینوں مل گئی ہے جیڑا مال مینوں مل گیا ہے میرا نظریہ اے اے عزت بھی کدی ختم نہیں ہونی تے اے مال بھی کدی ختم نہیں ہونا تے جیڑا تو ہر ویلے آندا رہنا مر جانا ہے تے قیامت آ جانی ہے کہن لگا وما اظن میرا اے بھی نظریہ کوئی نہیں وما اظن الساعۃ قائمۃ تے میں اے بھی نہیں مندا تے قیامت ہونی ہے کیڑی قیامت تے کیڑیاں گلاں جے کول ایڈا سونا باغ ہوے جے کول اتنا مال اور دولت ہوے جے کول اتنا کچھ ہوے تے جدی اتنی عزت ہوے اونوں مرنا شرنا اودی کی ہوندا ہے میں نہ مننا قیامت نو نہ میں مننا کسی اور چیز نو ہمیشہ اللہ نے مینوں عزت دیتی رہنی ہے تے تو ویہ سڑدے ہی رہنا ہے تو تے رلدیاں مردے ہی رہنا ہے مینوں اللہ نے میرے کول بہت کچھ ہے اے جدوں کہن لگا میرے کول بہت کچھ ہے نہ ہی قیامت ہونی ہے جے قیامت آ بھی گئی جڑیاں گلاں تو کرنا نا میں مر جانا ہے جے میں مر بھی گیا تے اگلی سن کہن لگا وَإِن رُدِدتُ إِلَىٰ رَبِّي لَأَجِدَنَّ خَيْرًا مِّنْهَا مُنْقَلَبًا جے میں مر بھی گیا تے اوتھے بھی تیرے نالوں بہتیاں چیزاں میرے کول آن گیاں جے میں مر بھی گیا اوتھے بھی تیرے نالوں زیادہ عزت میری ہوئے گی اللہ فرماندا ہے قال له صاحبه وهو يحاوره اکفرت بالذی خلقك من تراب ثم من نطفة ثم سواك رجلا او بندہ کہنے لگا کملا ہو گئے بے وقوف ہو گئے سارا کچھ اللہ پاک نے تینوں دیتا ہے تے اس مال دی بنیاد تے قیامت دا انکار کیتی پھرنے اس دولت دی بنیاد تے مرن نو بھولیا پھرنے اس دولت دی بنیاد دے اوتے اپنی آخرت دی تیاری نو بھولیا پھرنا تو اپنی ابتدا تے سوچ تیری حیثیت کی ہے اللہ نے تینوں ایک مٹی تو پیدا کیتا ہے تینوں ایک گندے نطفے تو اللہ نے پیدا کیتا ہے ثم سواک رجلا پھر اللہ پاک نے تینوں خوبصورت انسان بنا دیتا ہے تینوں چاہیدا اے سی جدوں تو اپنے باغ دے اندر آ رہا سی تینوں چاہیدا اے سی تو کہندا قل تماشا اللہ میرا کچھ بھی نہیں تے میری کوئی حیثیت بھی نہیں اے سارا کچھ اللہ دی عطا ہے اے سارا کچھ اللہ دا فضل ہے اللہ فرماندا ہے جدوں اس بندے نے آکڑ تے غرور تے تکبر وکھایا دولت زیادہ ہون دی بنیاد تے اپنی آخرت نو بھول گیا دولت زیادہ ہون دی وجہ تو اپنی قبر نو بھول گیا دولت زیادہ ہون دی وجہ تو اپنے مرن نو بھول گیا اللہ فرماندا ہے اساں او دے بعد او دے باغ نو تباہ تے برباد کر دیتا تے اپنے ہتھاں نو مل کے کہہ رہا سی کاش میں اپنے رب دی نہ شکری نہ کردا کاش میں اپنے رب دا انکار نہ کردا کاش میں آخرت دا انکار نہ کردا اللہ فرماندا ہے سارا کچھ دا برباد ہو گیا کیوں الہاکم التکاثر غافل کر دیتا ہے ہلاک کر دیتا ہے برباد کر دیتا ہے کثرت دی طلب نے مال زیادہ ہون دی طلب نے دولت زیادہ ہون دی طلب نے کامیابی دی طلب نے حرص و ہوس نے بندیاں نو برباد کر دیتا ہے اج اسی بھی آخرت نو بھول گئے ہاں قرآن حدیث نو بھول ایسے چیز دا فخر ہے اونے اینے لے لے تے اونے اینے لے لے
ਇਹ ਚੀਜ਼ ਹੈ। ਤੁਸੀਂ ਵੇਖ ਲਓ ਇਹਨਾਂ ਸਿਆਸੀ ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਸਿਆਸਤ ਪੁੱਛ ਲਓ, ਸਾਰੀ ਚੀਜ਼ ਵਿੱਚ ਹੀ ਆਉਂਦੀ ਹੈ। میں نہیں آتا تھی نہ کرو سیاست، سویرے میرے تے فتوا لا دینا میں مولوی سیاست کرو لیکن اپنی نماز نو تے نہ بھولو، سیاست کرو لیکن اپنی آخرت نو نہ بھولو، سیاست کرو لیکن قرآن نو تے نہ بھولو، اور ایسے ایسے کفریہ جملے نہ بولو اسی انج کر دیاں گے، اسی وٹ کے رکھ دیاں گے، اسی اس طرح کر دیاں گے، اسی اس طرح کر دیاں گے۔ رب تعالیٰ نے قانون دکھائے نے، جڑے بادشاہ سن انہوں نے جیلیں بھیجے ہے، اور جڑے جیلیں سن اللہ نے انہوں نے بادشاہ بنایا، اور وقت گزردا رہا ہے پھر جیلیں والے بادشاہ اور بادشاہ جیلیں، اس سسٹم میں دنیا دا چلدا رہنا ہے۔ کدی اس دنیا دے مال کو ویکھ کے، کدی دنیا دے ماحول نو ویکھ کے، کدی ووٹاں دی کثرت نو ویکھ کے، کدی برادری دی زیادہ ہون نو ویکھ کے، کدی اپنی قوت تے طاقت نو زیادہ ویکھ کے غرور تے تکبر نہ کر، اپنے رب نو نہ بھولا، اپنی آخرت نو نہ بھولا، آخرت تے نماز نو نہ بھول، اپنی قبر نو نہ بھولا۔ اللہ فرماندا ہے الہاکم التکاثر، کثرت نے لوگاں نو غافل کر دیتا ہے، حتی زرتم المقابر، حتی کہ وہ قبراں تک پہنچ گئے نے لیکن پھر بھی کثرت دا لالچ نہیں مکیا۔ ایدہ تے ایک یہ معنی سی نا۔ دوسرا الحاکم التکاثر دا معنی ہے وے نبی علیہ السلام دی حدیث پاک ہے، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ابن آدم ہے نا جڑا بندہ، یہ آپ بڑھا ہو جاندہ ہے، یہ جنہ بڑھا ہو جائے جتنا بزرگ ہو جائے، یہ دو چیزاں جوان ہو جاندی ہیں۔ دو چیزاں، پہلی ہرس لالچ، وہی او بھی ہو جائے، اے بھی مل جائے، اے بھی مل جائے، اے بھی مل جائے، تے دوسرے نمبر تے لمبی آرزو، کاش اے بھی کر کے مردانہ میں اے کم کر لما اس تو بعد مر جاواں کوئی مسئلہ نہیں، او کم ہو جائے نا پھر موت آ جائے کوئی مسئلہ نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اے جڑی کثرت دی لالچ ہے نا بندہ بڑھا ہو جاندہ ہے، مرن دے ہو جاندہ ہے، جنہوں اسی آندے ہیں نا قبر وچ لتاں نے لیکن حالے تک اے دی لالچ نہیں مکا۔ ایک کثرت دا دوسرا معنی ہے وے الہاکم التکاثر حتی زرتم المقابر، غافل کر دیتا ہے سانو کثرت دے لالچ نے۔ بلکہ ایک حدیث پاک دے اندر آنگے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ، اس حدیث دے راوی نے بخاری شریف کے اندر حدیث موجود ہے، حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرمانے نے بندے دی ابن آدم دی خصلت دے اندر لالچ موجود ہے، ہرس موجود ہے۔ نبی علیہ السلام نے فرمایا اللہ پاک اگر انہوں سونے دیاں دو وادیاں بھی دے دے وے، سونے دے یعنی دو پہاڑ بھی دے دے وے، ایک روایت دے مطابق آندہ ہے اللہ پاک مال دیاں دو مکمل وادیاں دے دے وے۔ وادی کتنی بڑی ہوندی ہے، ایک پہاڑ تو لے کے دوسرے پہاڑ تک درمیان جتنا بھی فاصلہ آندہ ہے اے وادی ہوندی ہے، اتنا مال اللہ پاک دو وادیاں بھی بندے نو دے دے وے، ایکو بندے نو، اے بندہ پھر بھی نہیں رجدا بلکہ آندہ ہے تیسری بھی مل جاندی نا اللہ سونے تے پھر میں ٹھیک ہونا سی، تے تیسری بھی دے دے وے نا پھر آکھے گا اللہ چوتھی بھی مل جاندی نا تے پھر میں ٹھیک رہنا سی، اے چوتھی بھی مل جاوے نا تے پھر آکھے گا اللہ پنجویں بھی مل جاندی نا تے پھر ٹھیک سی۔ اللہ پاک نے ایک ایکڑ دیتا ہے آندہ اے دو کر لوانا تے پھر کوئی مسئلہ نہیں، اللہ رب العالمین نے یہ دو دے دیتے نے آندہ اے تیسرا بھی نال لگدا پہ ہے اے بھی میں لے لوانا تے پھر کوئی مسئلہ نہیں۔ اللہ پاک نے مکان بنوا دیتے یہ وڈی کوٹھی بن جاندی نا پھر کوئی مسئلہ نہیں، اللہ نے کوٹھی بھی بنوا دیتی ہے یہ شہر چندی نا تے پھر کوئی مسئلہ نہیں، اللہ نے شہر بھی بنوا یہ وڈے کسے شہر چندی نا ادھر تے پھر جے اللہ پاک نے اوتھے وڈے شہر یہ باہر دے ملک بھی ایک کوٹھی ہو جاندی نا تے پھر کوئی مسئلہ نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا کثرت نے ابن آدم نو اتنا غافل کیتا اللہ انہوں جتنا بھی دے دے وے، اللہ پاک انہوں جتنا بھی عطا کر دے وے اے رجدہ نہیں حتیٰ کہ اے دے منہ نو اور اے دے پیٹ نو صرف مٹی بھرے گی۔ کدوں حتیٰ زرتم المقابر، جدوں قبر دے اندر جائے گا مٹی منہ تے آ جائے گی، پیٹ تے مٹی آ جائے گی، جسم تے مٹی آ جائے گی، او تو اے سوچے گا ہے کاش ہون میں اتنی فکر نہ کردہ دنیا دی، ہے کاش میں اتنی دولت دی فکر نہ کردہ۔ الہاکم التکاثر حتی زرتم المقابر، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم
वसल्लम दे सहाबी ने जिन्हां दा नाम सैयदना हजरत अब्दुल्ला बिन शखीर रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने कि मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया ते अल्लाह दे महबूब पैगंबर ए होई सूरत तिलावत कर रहे सन, ए होई आयतां तिलावत कर रहे सन। अल्हाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर हत्ता ज़ुरतुमुल मकाबिर। ए आयतां अल्लाह दे पैगंबर तिलावत फरमा रहे सन। ए आयतां तिलावत फरमान तो बाद नबी अलैहिस्सलाम ने फरमाया मेरे सहाबा बंदा इब्ने आदम कहंदा है मेरा माल है मेरा माल है मेरा माल। आपने फरमाया इनू यकीन कर लेना चाहिए एदा माल कोई नहीं, ए जेड़े माल नू अपना माल कहंदा फिरदा ए एदा माल नहीं, ए जेड़ी दौलत नू अपनी दौलत कहंदा फिरदा ए एदी दौलत नहीं। केड़ी एदी दौलत? आपने फरमाया जेड़ा इन्हें खा लिया, जेड़ा इन्हें पा के हंडा लिया, ते तीसरे नंबर ते जेड़ा इन्हें अल्लाह दी राह ते खर्च कर दिता, सिर्फ ए होई एदा माल है। इस तो इलावा एदा कोई माल नहीं। इस तो इलावा इन्हें जो कुछ इकट्ठा कीता, इस तो इलावा जो कुछ इन्हें बनाया है, इस तो इलावा जो कुछ इन्हें कमाया है, ये सारा पिछलियां वास्ते वे। एदा माल सिर्फ और सिर्फ एवे जेड़ा खा लिया ते पा लिया हंडा लिया ते अल्लाह दे राह दे अंदर खर्च कर दिता। आपने फरमाया बंदा जदों मर जांदा है एदे नाल तीन चीज़ां जांदियां ने, दो चीज़ां वापस आ जांदियां ने। एक चीज़ दे कोल रहिंदी है, एक चीज़ दे नाल रहिंदी है। पहली तीन चीज़ां केड़ियां जांदियां ने? रिश्तेदार जांदे ने, अहलो अयाल जांदे ने, और दूसरे नंबर ते एदा माल जांदा है, तीसरे नंबर ते एदे अमाल जांदे ने। माल भी वापस आ जांदा है, अहलो अयाल भी वापस आ जांदे ने, सिर्फ बंदे दे कीते होए अमल ओदे काम आंदे ने। इसलिए अल्लाह फरमा रहे अल्हाकुमुत तकासुर हत्ता ज़ुरतुमुल मकाबिर। कब्रां तक पहुंच गए हो, मकाबिर तक पहुंच गए हो, कब्रिस्तानां तक पहुंच गए हो, लेकिन तुहाडी लालच खत्म नहीं हुई, तुहाडा हिरस खत्म नहीं होया। जे अगर लालच खत्म नहीं हो रही, अल्लाह फरमांदा है कल्ला सौफ तालमून सुम्मा कल्ला सौफ तालमून। जे हले भी तुसी नहीं रजदे पे कल्ला सौफ तालमून, नहीं नहीं ठहर ठहर, सौफ तालमून अन करीब तू जान लेगा, अन करीब तेनू समझ आ जाएगा। सुम्मा कल्ला सौफ तालमून, फिर अन करीब तेनू समझ आ जाएगा। मुफस्सिरीन ने दा मना है कीता है जिवें किसी बंदे नू कोई बंदा बात समझाण वास्ते एक बार आखे ओए रुक जा, ते फिर ओ ना रुकदा पिया होवे, फिर वो बंदा आके ओए रुक जा तेनू नहीं मैं कह रहा, अल्लाह फिर समझा रहा है अल्हाकुमुत तकासुर। दौलत दे माल दी कसरत दी लालच ने तुहानू गाफिल कीता होया है, कब्रां तक पहुंच गए हो लेकिन रुकदे नहीं पे। अल्लाह फरमांदा है कल्ला सौफ तालमून, अन करीब तुसी जान लवोगे, हुणे तुहानू पता लग जाएगा। इहदे तो मुराद कब्र है। जो ही तुसी कब्रे जाओगे उत्थे तुहानू पता चल जाएगा ये माल दी कसरत दा कोई फायदा नहीं सी, उत्थे तुहानू पता चल जाएगा ये दौलत दे ज्यादा होने दा कोई फायदा नहीं, उत्थे तुहानू पता चल जाएगा ये इक्तदार दा कोई फायदा नहीं, उत्थे तुहानू पता चल जाएगा ये ओहदियां दा कोई फायदा नहीं। और दूसरा जेड़ा सुम्मा कल्ला सौफ तालमून, फिर अन करीब तुसी जान लवोगे, एदा माना एवे कि माशर दे मैदान में तुहानू पता चल जाएगा कि की कुछ असी इकट्ठा करते रहे हैं, की कुछ असी कमाते रहे हैं। जे तुसी हुण ही जान लवो ना ते फिर तुसी ऐसे अमल ना करो। अल्लाह ने खुद कुरान करीम में फरमाए, अल्लाह फरमांदा है सुम्मा सुम्मा कल्ला सौफ तालमून कल्ला लौ तालमून इल्मल यकीन। अगर तुसी जान लवो इल्मे यकीन दे नाल, यानी यकीनी तौर पे तुसी समझ जाओ, यकीनी तौर पे तुहानू समझ आ जाए लतरवुन्नल जहीम, अन करीब अल्लाह तुहानू जहन्नम दिखा देगा। जहन्नम जड़ी सख्त है। एक रिवायत दे अंदर इतना कुछ आंदा है जे ए जहन्नम अल्लाह पाक दुनिया दे उते किसे नू दिखा देवे, आम इंसान ते आम इंसान, जे अल्लाह दुनिया दे उते ए जहन्नम अपने नबियां नू दिखा देवे, नबी भी गशी तारी हो के जमीन ते गिर पैन, नबी भी घुटनियां दे बल जमीन ते गिर पैन। इतनी सख्त जहन्नम है। अल्लाह फरमांदा है सुम्मा लतरवुन्नहा ऐनल यकीन, तुसी अपनी अखां दे नाल अन करीब इस जहन्नम नू वेख लोगे। जदों जहन्नम तुहाडे सामने आ जाएगी, अल्लाह फरमांदा है सुम्मा लतुसअलुन्ना यौमइज़िन अनिन नईम,
پھر میں جو تنوں اپنی ایک ایک نعمت عطا کی تھی سی ہر نعمت دے بارے تنوں سوال کراں ہن ادا آسان سوکھا سلیس ترجمہ سمجھو اللہ فرماتا ہے کلا سوف الہاکم التکاثر غافل کر دیا تمہیں لالچ نے حرص و ہوس نے زیادہ ہونی چاہیے یہ چیز اس چیز نے غافل کر دیتا ہے کیوں حتی زرتم المقابر حتی کہ تسی قبراں تک پہنچ گئے ہو قبراں تک قبر لتاں آ چکیاں نے ایک یہ معنی دوسرا معنی اے وے حتی زرتم المقابر قبراں دیاں تساں زیارتاں کر لیاں نے بڑے بڑے قبرستان ویکھ لے نے بڑے بڑے مال و دولت والے جوان اوتھے ٹکے پے نے کلا سوف تعلمون ان قریب تسی جان لو گے ثم کلا سوف تعلمون ضرور تسی جان لو گے تانوں سمجھ آ جائے گی لو تعلمون اگر تسی ہنے جان لو ہنے تانوں سمجھ آ جائے کلا لو تعلمون علم الیقین اگر علم یقین نال یعنی یقینی طور تے تسی سمجھ لو تے پھر تسی کوئی بھی ایسا کثرت دے لالچ نہ پو جے پھر بھی تساں جانن دے باوجود بھی کثرت دا لالچ نہ چھڈیا دولت دا اے تو مراد اے نہیں کہ دولت زیادہ نہ ہوئے یا پیسہ زیادہ ہونا چاہیے دولت زیادہ ہونی چاہیے لیکن ایسا پیسہ ایسی دولت جیڑی آخرت تو غافل کر دے وے جیڑی اللہ دی یاد بھلا دے وے جیڑی قرآن بھلا دے وے جیڑی نماز چھڑوا دے وے جیڑی اللہ تو دور کر دے وے ایسی دولت تو اللہ روک رہا ہے ایسی کثرت تو اللہ روک رہا ہے ایسے مال تو اللہ روک رہا ہے ایسے عہدے تو اللہ روک رہا ہے جے تسی نہ رکے لَتَرَوُنَّ الْجَحِيمَ پھر ان قریب تسی جہنم نو دیکھ لو گے ثُمَّ لَتَرَوُنَّهَا عَيْنَ الْيَقِينَ عین الیقین یعنی اکھاں دے نال ویکھ لو گے اودوں تانوں یقین آ جائے گا ثم لتسألن یومئذ عن النعیم پھر میں تانوں ایک ایک نعمت دا اوتھے سوال کراں گا ایک ایک نعمت دی اوتھے تانوں پوچھوے گی اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ پاک دی عدالت دے اندر بندے دے کول ایک ایک نعمت دے بارے سوال ہوئے گا سنن ابن ماجہ دے اندر حدیث موجود ہے اور اسی طرح ترمذی شریف دے اندر موجود ہے یعنی کس طرح دا سوال ہوئے گا تے کیڑی کیڑی نعمت دے بارے سوال ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا نعمتاں دے وچوں سب تو پہلا سوال اللہ پاک صحت دے بارے بندے دے کول کرنگے اللہ سوال کرنگے اے میرے بندے مینوں اے دس کیا میں تینوں صحت نہیں سی دیتی کیا میں تینوں تندرستی عطا نہیں سی کیتی تینوں اکھاں دے کے نبی نے وکھائے سن انہاں اکھاں والی صحت دا جواب دے تینوں کناں دی سماعت دے کے بولے وکھائے سن اس صحت دا جواب دے تینوں زبان نو قوت گویائی دے کے گونگے وکھائے سن اس قوت گویائی دا جواب دے تیرے ہتھاں دی حرکت نو دے تیرے ہتھاں نو حرکت دے کے ٹنڈے وکھائے سن ایسے فالے زدہ لوگ وکھائے سن جنہاں دے ہاتھ تین لیکن کم نہیں کر سکتے حرکت نہیں کر سکتے میرے بندے صحت دا جواب دے اللہ سوال کرے گا اے میرے بندے کیا میں تینوں صحت اور تندرستی نہیں سی دیتی میں تینوں لتاں نال چلن دی طاقت دے کے تینوں او لوگ بھی وکھائے نے جڑے تر نہیں سن سکتے جنہاں دیاں لتاں تے ہیں لیکن سفر نہیں کر سکتے اس صحت دا جواب دے اللہ پاک ایک ایک صحت دے بارے سب تو پہلا سوال کرنگے اے میرے بندے کیا میں تینوں صحت عطا نہیں سی کیتی بندہ اپنے مالک و پروردگار نو اوتھے صحت دے بارے جواب دے رہا ہوئے گا اللہ دا قرآن بھی اس بات پہ گواہی دیندا ہے اللہ فرماندا ہے ان السماء والبصر والفؤاد كل اولئک کان عنہ مسئولا اللہ فرماندا ہے کل قیامت والے دن اپنی عدالت دے اندر ان السماء کناں دی سماعت دے بارے سوال کراں گا کی سندا رہیا انہاں کناں دے نال کناں دی سماعت دے بارے سوال کراں گا میں جو تینوں سنن دی طاقت دتی سی تے کنج نہ اس سماعت نو کس طرح استعمال کردا رہے ہیں والبصر اور اکھاں دے والفؤاد والبصر اور اکھاں دے بارے بھی سوال کراں گا دل دے بارے بھی سوال کراں گا
کل اولئک کان عنہ مسئولا، میں تینوں جڑیاں اپنی نعمتاں عطا کیتیاں نے ہر اس نعمت دے بارے سوال کراں گا۔ نوجوانوں تے بزرگوں سارا دن اسی سننے ہاں، مینوں سوچنا ہے چاہیے میں اللہ دا قرآن کتنا سننا وا، میں نبی پاک دا فرمان کتنا سننا وا، اور سن کے اے تو میں عبرت نصیحت کتنی کو حاصل کرنا وا، کیونکہ انہاں چیزاں دا سوال ہونا ہے۔ بلکہ حدیث پاک دے اندر اتوں تک آندا ہے اللہ دے بندے دے کول پہلا صحت دا سوال ہوئے گا، دوسرے نمبر تے جڑی چیز دا سوال ہوئے گا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا وہ ٹھنڈا پانی ہے۔ اللہ پاک سوال کرن گے اے میرے بندے کیا تو ٹھنڈے پانی دے نال سکون حاصل نہیں کردا رہیا، میں تینوں تازہ تے ٹھنڈا پانی اپنی نعمت عطا کیتی ہے، اے میرے بندے مینوں اس ٹھنڈے پانی دا جواب دے۔ ایک اور حدیث پاک دے اندر آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی نے جنہاں دا نام سیدنا حضرت ابو اسیب رضی اللہ تعالی عنہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے آزاد کردہ غلام حضرت ابو اسیب رضی اللہ تعالی عنہ فرماندے نے ایک دن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مینوں اپنے کول بلایا، میں نبی پاک دے کول حاضر ہویا، اللہ دے محبوب پیغمبر نے دوسرے نمبر تے ابو بکر نو بلایا، حضرت ابو بکر بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہو گئے، تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت عمر نو بلایا، حضرت عمر بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہو گئے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے ایک صحابی دے باغ دے اندر چلے گئے، نبی علیہ السلام نے اودے نال ملاقات کی ہے، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اے میرے صحابی تیرے کول مہمان آئے نے، انہاں مہماناں دی خدمت کر۔ حدیث باغ دے اندر آ گئے، نبی علیہ السلام دے صحابی گیا انہیں انگور توڑ کے لیاندے اپنے باغ دے وچوں، اللہ دے محبوب پیغمبر دے سامنے پیش کر دیتے انگور۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اے میرے صحابہ کھاؤ اے انگور۔ صحابہ کرام کھا رہے نے، تھوڑی دیر دے بعد انہیں ٹھنڈا پانی پیش کیتا، اللہ دے پیغمبر وہ ٹھنڈا پانی اپنے ہاتھ دے اندر لے کے بیٹھے ہوئے نے، یعنی تازہ پانی سی کنویں دا۔ نبی علیہ السلام دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے، حضرت عمر پوچھن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اے بھی بھلا کوئی رون دا موقع ہے، ایتھے رو کیوں رہے ہو؟ آپ نے فرمایا عمر اے جڑا اللہ پاک نے قرآن کریم دے اندر اعلان فرمائے ثم لتسألن یومئذ عن النعیم، اے میرے بندیو میں تواڈے کول ایک ایک نعمت دے بارے سوال کراں گا، اے میرے بندیو میں تواڈے کول ایک ایک نعمت دے بارے پوچھاں گا۔ حضرت عمر نو نبی پاک فرمان لگے اے عمر اے ٹھنڈا پانی بھی وہی نعمت ہے جڑی نعمت دے بارے اللہ نے سوال کرنا ہے۔ کتنا کچھ اسی کھا جانے ہاں لیکن پھر بھی اللہ دا شکر ادا نہیں کرتے، کتنا کچھ اللہ پاک نے سانو عطا کیتا ہوا ہے لیکن پھر بھی ساری زبان تے وہی ہوندا ہے ہائے رل گئے تے ہائے مر گئے تے ساڈا کچھ بھی نہیں رہا۔ اے ٹھنڈا پانی بھی اللہ دی نعمت ہے۔ عمر کل قیامت والے دن بندیاں نو اس پانی دے بارے بھی جواب دینا پائے گا، بلکہ اس کو ایک اور روایت پاک دے اندر آندا ہے نبی علیہ السلام دی ملاقات ہوئی حضرت ابو بکر رضی اللہ عنہ نال، حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نال۔ آپ نے فرمایا عمر کدھر جا رہے ہو؟ اللہ دے محبوب پیغمبر تواڈے وال آ رہے ساں، خیر تے ہے کس وجہ تو؟ یا رسول اللہ کئی دن ہو گئے نے کچھ کھادا نہیں، اللہ دے پیغمبر کئی دن ہو گئے نے کچھ کھان نو نہیں ملیا، اس وجہ تو تواڈے وال آ رہے ساں، ہو سکتا ہے تواڈے گھروں کچھ کھان دا مل جائے۔ آپ نے فرمایا میرے صاحب 3 دن ہو گئے نے مینوں بھی کچھ کھان نو نہیں ملیا، میں بھوک دی وجہ تو میں تواڈے وال آ رہا ساں، اللہ دے پیغمبر اج ساڈے گھر دے اندر بھی کچھ نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ ایک انصاری صحابی اکثر دعوت دا کہندا ہوندا ہے آؤ او دے گھر چلدے ہاں، اللہ دے محبوب پیغمبر او دے گھر دے اندر تشریف لے گئے۔ نبی علیہ السلام دی عادت مبارکہ سی جدوں بھی کسی دے گھر تشریف لے جاندے سن 3 مرتبہ نبی علیہ السلام دستک دیندے سن، نال اوا اللہ دے پیغمبر سلام اونچی آواز دے نال کردے سن۔ پہلی مرتبہ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ فرمایا۔ نبی
نبی علیہ السلام دے سنساری صحابی دی گھر والی کہندی ہے باغ دے اندر ساڈا گھر سی میں سلام سن رہی سا تے مینوں پتہ بھی سی کہ اللہ دے پیغمبر نے لیکن میں ہولی ہولی جان بوجھ کے جواب دیتا وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ دوسری مرتبہ نبی علیہ السلام نے سلام کیتا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ تیسری مرتبہ نبی علیہ السلام نے سلام کیتا تینوں مرتبہ میں سلام دا جواب آہستہ آہستہ آواز نال دیتا اللہ دے پیغمبر واپس مڑ پے میں نبی علیہ السلام نو گھر وچوں آواز دیتی اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم واپس کیوں جا رہے ہو آپ نے فرمایا اساں سلام کیتا ہے سلام دا جواب نہیں آیا اس وجہ تو واپس جا رہے ہیں آپ نے سید نبی علیہ السلام دی صحابی عرض کرن لگی اللہ دے محبوب پیغمبر میں سلام دا جواب دے رہی سا لیکن آہستہ آہستہ اس وجہ تو دے رہی سا تاکہ اللہ دے پیغمبر سلامتی دیاں دعاواں کردے رہن اللہ دے پیغمبر رحمت تے برکت دیاں دعاواں کر رہے نے ساڈے گھر واسطے تے مزید دعاواں ہوندیاں رہن آپ نے فرمایا میری سنت تے میرا طریقہ ہے میں 3 مرتبہ سلام لینا جے جواب نہ آوے میں واپس چلا جانا نبی علیہ السلام نو کہن لگی اللہ دے پیغمبر تشریف رکھو میرا گھر والا باہر کسی کام دی غرض دے نال گیا ہوا ہے ہنے ہی واپس آ جائے گا ایک روایت دے اندر آندا ہے پانی لین واسطے قریب گیا ہوا ہے ہنے واپس آ جائے گا اللہ دے پیغمبر تشریف رکھو مہمان خانے دے اندر نبی علیہ السلام تشریف فرما نے اللہ دے محبوب پیغمبر دا وہ صحابی بھی واپس آ گیا اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت اور تواضع واسطے اپنی کھجوراں تے آپ چڑھ گیا کھجوراں تو شوخے توڑ کے لے آندے انگور نبی علیہ السلام دے سامنے قسمہ قسمی لے آیا اللہ دے محبوب پیغمبر نے فرمایا اتنی زیادہ چیزاں لے آن دی کیڑی ضرورت سی تھوڑیاں جیاں چیزاں لے آؤں گا صحابی عرض کرن لگا اللہ دے پیغمبر اتنی زیادہ چیزاں اس وجہ تو لے آیا جو میرے محبوب پیغمبر نو پسند ہوئے گا آپ تناول فرما لین گے نبی علیہ السلام کھا لین گے اللہ دے محبوب پیغمبر کھجوراں کھا رہے نے انگور کھا رہے نے حدیث دے اندر آندا ہے چھری اٹھا لئیے نے چھری اٹھا کے بکری ذبح کرن لگا آپ نے فرمایا کوئی دودھ دین والا جانور ذبح نہ کری انہیں ایک بکری ذبح کی تھی نبی علیہ السلام دا گھر دے اندر کھانا پکایا کھانا اللہ دے محبوب پیغمبر واسطے تیار ہو گیا نبی علیہ السلام دے سامنے کھانا پہ ہویا ہے اللہ دے محبوب پیغمبر دی آنکھاں وچوں آنسو جاری ہو گئے حضرت عمر پھر سوال کرن لگے یا رسول اللہ ایتھے بلا رون دی کیڑی ضرورت سی اللہ دے پیغمبر کئی دن ہو گئے نے بھوک دی وجہ تو اج کھانا مل گیا تے اللہ دا شکر ادا کرنا چاہیے نبی علیہ السلام نے فرمایا او میرا یار عمر کل اللہ دی عدالت ہوئے گی اللہ دی عدالت دے اندر اس کھانے دا بھی جواب دینا پائے گا کتھوں لے آندا سی کیویں کھادا سی کتنا کھادا سی تے اللہ دا شکر بھی ادا کیتا سی کہ نہیں اے میرے یار عمر انہاں کھجوراں دا بھی جواب دینا پائے گا اے میرے یار عمر اس پانی دا بھی جواب دینا پائے گا اے میرے یار عمر اس انگور دا بھی جواب دینا پائے گا حدیث پاک دے اندر آندا ہے نبی علیہ السلام نے ایک اور مرتبہ مزید تفصیل دے اندر فرمایا آپ نے فرمایا میرے صحابہ جڑی چھاں تانوں میسر ہے اے چھاں بھی اللہ دی نعمت ہے اے دا بھی جواب دینا پائے گا جڑی دھوپ تانوں میسر ہے اے دھوپ بھی اللہ دی نعمت ہے اے دا بھی جواب دینا پائے گا اللہ اس نعمت دا بھی سوال کرن گے جڑی پیراں چ جُتی پاندے ہو تکلیف تے مشکل تو بچن لئی اے دا بھی جواب دینا پائے گا اے اللہ دی بھی اللہ دی عطا کردہ نعمت ہے اللہ پاک دا جو کچھ بھی تواڈے کول موجود ہے اللہ فرماندا ہے ثم لا تسألن یومئذ عن النعیم ہر نعمت دا جواب دینا پائے گا بلکہ حدیث پاک دے اندر آندا ہے نبی علیہ السلام نے فرمایا تواڈے جسم دے جتنے بھی اعضاء نے اے سارے اعضاء اللہ دی عطا کردہ نعمت نے تواڈے جسم دے جتنے بھی جوڑ نے اے سارے دے سارے جوڑ اللہ پاک دی نعمت نے اور اللہ دا شکر ادا کیتا کرو انہاں جوڑاں دے بدلے صحابہ کرام عرض کرن لگے اتنے سارے جوڑ تے کس طرح سی اللہ دا شکر ادا
ادا کر سکنے ہاں کیویں اسی اپنے مالک دا شکریہ ادا کر سکنے ہاں آپ نے فرمایا میرے صحابہ جیڑا جیڑا بندہ گھروں جلدی دے نال آوے صبح دے وقت صبح دی نماز جماعت دے نال پڑھے مسجد دے اندر صبح دی نماز پڑھن تو بعد سورج طلوع ہون تک اے بندہ مسجد دے اندر بیٹھا رہے اور سورج طلوع ہون تو بعد انہیں 2 رکعت نماز پڑھ لئیے پہلا فائدہ اے ہوئے گا اللہ پاک ایک حج دا ثواب عطا فرما دیں گے ایک عمرے دا ثواب عطا فرما دیں گے دوسرا فائدہ اے ہوئے گا اے جڑی اللہ پاک نے جسم نعمت عطا فرمایا ہوئے اے دے اندر 360 جوڑ نے ہر جوڑ دا اللہ پاک صدقے دا بھی ثواب عطا فرما دے صبح تو لے کے شام تک یہ جڑی اللہ پاک نے نعمت ادا اے صدقہ ادا ہو گیا تھوڑا یہ اللہ پاک دی نعمت اے دا شکریہ ادا ہو گیا میں یہ نہیں کہہ رہا تانوں کہ اندہ بعد چنگے کپڑے نہیں پانے اندہ بعد چنگا کھانا پینا نہیں اندہ بعد اوے اتنا کچھ کھا کے اپنے اللہ دا شکر ادا کریا کرو اللہ سب تیری رحمت ہے اللہ میرا کوئی اختیار نہیں اللہ سب کچھ تو عطا کیتا ہے اور اپنے رب تعالیٰ ایک ایک سیکنڈ بھی اسی شکریہ ادا کریے اسی اپنے رب دا شکریہ دا حق ادا نہیں کر سکتے اتنی اللہ پاک دیا رحمتاں نے جیسی کڈے نہ شکرے ہو گئے اللہ نے سونا گھر بھی دیتا ہے اللہ پاک نے اتنا کچھ پھر بھی آندہ رول گئے ہیں قاری صاحب کچھ بھی نہیں فلانا جڑا ہے نا او دا منڈا ویکھو اینے لاکھ تنخواہ لین دے ساڈا تے منڈے ہونجی لٹ نکلے نے انہاں تے کوئی کام کردا پتہ کوئی نہیں ویلے کنجوس گھر لگے پھردے رہندے نے نکمے تے نکھٹے 15-20 ہزار 30 ہزار بھی بھلا کوئی تنخواہ ہے قاری صاحب اللہ دا شکر ادا کر 10 لاکھ کٹھا کرن والا جی حرام کٹھا کر رہے ہیں نا تے او دے مقابلے تے صرف حلال 10,000 تینوں مل رہا ہے نا اپنے رب دا شکر ادا کر اللہ تیری رحمت ہے میں اسے 10,000 تے کافی ہے یہ 10,000 میں نو کافی ہے راضیاں میں تیری رحمت تے راضیاں میں تیرا اللہ میں تیری عطا تے تسا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک نہیں پڑھی 2 مہینے مشکات دے اندر آندے نبی علیہ السلام دے گھر چولہا نہیں سی جلدا 2 مہینے زندگی اچھ کوئی ایک بندہ دکھاؤ جدے گھر 3 دن مسلسل چولہا نہ جلیا ہوئے یہ فوت کی آلے آسان بڑھائے ہوئے نے وہی 3 دن آگ نہ بل حالانکہ کوئی نہیں روایت رو وہ 3 دن ہو دے گھر آگ بالکل نہ بلے تے وہ تے چاہ بھی نہیں پکانی ہو تے کچھ بھی نہیں کرنا تے ادھروں ادھروں آپ صلی اللہ علیہ وسلم نے حضرت جعفر رضی اللہ تعالیٰ عنہ جدو شہید ہوئے سن آپ نے فرمایا سی دے اہل خانہ جڑے گھر والے نے وہ غم میں چون گے تسی انہوں نے کھانا پکا کے دے دیو ہونے دا مطلب یہ تو نہیں بھی ہوتے آگ بھی نہیں بل سکتی 2 مہینے نبی علیہ السلام دے گھر دے اندر چولہے دے اندر آگ نہیں سی بلدی اور واضح تساں سنے ہوئے اماں جان فرماندیاں نے زندگی بھر پوری زندگی دے اندر مسلسل 3 دن ایسے نہیں آئے کہ جنہاں 3 دنوں دے اندر اگر اسی صبح ٹائم روٹی کھا دیئے شام ٹائم بھی روٹی اگلے دن صبح روٹی شام ٹائم روٹی کدی بھی 3 دن مسلسل نہیں آئے جدوں اساں میدے دی یا جو دی روٹی کھا دی ہوئے ماں جی فرماندیاں نے جے صبح روٹی ملی ہے شام نو کھجوراں تے گزارا کرنا بس اس سے لالچ نماز بھول گیا میرا منڈا باہر چل جائے میرے منڈے دی اتنی تنخواہ ہوئے میرا منڈا اتنا کاروبار کرے یہ بھی سوچے ہی حلال ہے کہ حرام ہے یہ بھی سوچے ہی جائز ہے کہ ناجائز ہے یہ بھی سوچے ہی کہ میرا منڈا اتنا کاروبار تے کر رہا ہے میں اتنا کاروبار تے کر رہا ہوں یہ دی خاطر نمازاں دا بھی خیال اور کے رہے کہ نہیں یہ دی خاطر قرآن دی تلاوت بھی ہو رہی ہے کہ نہیں بس پیسہ ہی چاہیے دولت ہی چاہیے اللہ فرماتا ہے جے تیرا دولت تے یقین ہے پھر سن الہاکم التکاثر حتی زرتم المقابر غفلت چھے تو بھول جائیں تو اے تیری بولے کہ تو کامیاب ہو جائیں گا جنہیں کسرت دے لالچ چاہ کے دولت زیادہ ہون بس پیسہ زیادہ ہوئے اس لالچ جا کے اپنے اللہ نو بھلا دیتا اپنے رب نو بھلا دیتا دین نو بھلا دیتا اسلام نو بھلا دیتا او پاویں پیسے دی لالچ او پاویں عہدے دی لالچ او پاویں عزت دی لالچ او پاویں اقتدار دی لالچ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں وہ دنیا میں بھی کامیاب نہیں ہو سکتا تو آخرت بھی کامیاب نہیں ہو سکتا دنیا آخرت کامیاب ہوئے گا جنہوں اللہ پاک نے جو کچھ عطا فرمایا ہے اپنے اللہ دا شکر ادا کردے ہویا نمازاں دی بھی پابندی کرے گا دین اسلام دے ہر حکم دی پابندی کرے گا ہونے دا مطلب یہ ہی نہیں بس مسیح تڑی بن جو پنج نمازاں ٹائم تو پھر بھی مسیح اللہ دے گا نہیں اللہ پاک عطا فرما دے محنت کرو
فرائض دی پابندی کرو، نوافل بھی ادا کردے رہو، محنت کردے رہو، اللہ برکت دے گا۔ یہ مطلب یہ بھی نہیں کہ پیسہ نہ ہوئے، پیسہ ہوئے لیکن غفلت آخرت دی نہ ہوئے، پیسہ ہوئے لیکن قبر نہ بھولے، پیسہ ہوئے لیکن قیامت نہ بھولے، پیسہ ہوئے اللہ دی عدالت نہ بھولے، پیسہ ہوئے لیکن محشر دا میدان نہ بھولے، پیسہ ہوئے اللہ دا قرآن نہ بھولے، پیسہ ہوئے لیکن اپنے اتے حساب کتاب دا وقت نہ بھولے۔ اے جس بندے نے تیاری کر لئیے، اس صورت دا خلاصہ ہے وہ بندہ کامیاب ہو گیا ہے۔ ورنہ جنہیں یہ چیزاں بھلا دیتیاں نے تے پھر دولت دی کثرت دے مگر لگا ہویا ہے، وہ ہلاک ہو گیا، وہ برباد ہو گیا۔ اللہ کو دعا ہے اللہ ایسی ہلاکت ایسی بربادی تو محفوظ فرمائے۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ۔ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گنوانے سے کیا فائدہ، عمر یوں ہی گنوانے سے کیا فائدہ۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ۔ اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور طاقت کے پوتے پہ پھولا ہے تو، اپنے رب کو جوانی میں بھولا ہے تو، اور دولت کے پوتے پہ پھولا ہے تو۔ جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا، جب جوانی ڈھلے گی تو پچھتائے گا، پھر یوں رونے رلانے سے کیا فائدہ، پھر ایسے رونے رلانے سے کیا فائدہ۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ۔ اپنی شہرت پہ انسان یوں نہ مچل، ایک دن عاد پہنچے گی تجھ کو اجل۔ اپنی شہرت پہ اے انسان یوں نہ مچل، ایک دن عاد پہنچے گی تجھ کو اجل۔ روح کو صاف کرنے کے اعمال کر، روح کو پاک کرنے کے اعمال کر، صرف ظاہر بنانے سے کیا فائدہ۔ روح کو پاک کرنے کے اعمال کر، صرف ظاہر بنانے سے کیا فائدہ۔ خواب غفلت میں سوئے ہوئے مومنوں، عیش و عشرت بڑھانے سے کیا فائدہ۔ آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، آنکھ کھولو اٹھو یاد رب کو کرو، عمر یوں ہی گنوانے سے کیا فائدہ۔ اللہ پاک تو دعائے اللہ غفلت دی نیند تو محفوظ فرمائے، اور اپنی آخرت اور اپنے آن والے وقت دی فکر کرنے دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔